تو شیخ آصف نذیر محمدی صاحب ساڈے اندر موجود نے. میں دعوت دینا کہ قرآن و سنت دی روشنی اندر ساڈے دلاں نوں منور فرما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. کعبے نو آن سجایا میرے محمد نے. کعبے نو آن سجایا محمد نے. دکھیاں نو گل نہ لایا میرے محمد نے. شجراوی آپ نو سلام کتنے. شجراوی آپ نو سلام کتنے. جانور چل کے کلام کتنے. جانور چل کے کلام کتنے. روڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے. صلی اللہ. بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی. جے تے ٹھنڈ نہیں جے لگ دی پہ پھر سبحان اللہ کھو اچھی ذرا. اور تسی نہ بچے نہ بول وڈے سبحان اللہ کو مل کے ذرا محبت نہ لو. موسم دی خرابی دے باوجود علماء بھی آگئے تسی بھی آگئے. کم از کم اپنی حاضری دا ثبوت دے دیو. میں بڑی محبت دے ادب نال ایک گزارش کراں گا تھوڑا تھوڑا نیڑے ہو جاؤ. وہ مجلس دے ماحول محفل دا ماحول بن جائے. قریب آ جو سامنے والے کوئی بندہ ٹو نہ لاوے. جوان جوان منڈے ٹوہاں لا کے ٹوا لے. نیڑے آ جاؤ. اللہ تو مکے مدینے دی حاضری نصیب فرمائے. ڈر کے نہ بیٹھو پیچھے نہ بیٹھو نیڑے ہو کے بہو. توجہ مکمل میری طرف رہے. میں حضور پاک دی عظمت کے چند جملے تحفے کے طور تے اقتدار سے پیش کر رہے ہیں. یہ ذرا محبت نال ذرا پتہ لگے. بارش ہوئے موسم خراب ہوئے حضور دے دیوانے پھر بھی حضور دی محبت سے جاگتے تے بیدار بیٹھے انشاءاللہ. گرج کے کوئی انشاءاللہ. توجہ مکمل. بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی. بسم اللہ میٹھا مدنی
نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سوہنا عتیقے میٹھا مدنی سوہنا عتیقے سائیں دار رفیق ابو بکر صدیق بس بھائی نعرہ مار ہوں نعرہ مار میں رک گیا ہوں مار زندہ باد زندہ توجہ بھائی اے تھوڑا جیدہ شور آخر تے کٹا دیو اہلاً و سہلاً مرحبا موسٹ ویلکم مولانا قاری محمد اعجاز الرحمن محمدی صاحب تشریف لے آئے انشاءاللہ میری منٹاں دی گفتگو ہے لمبا مفصل خطاب ہوئے گا انشاءاللہ مولانا اعجاز الرحمن صاحب دا توجہ بھائی بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سوہنا عتیقے میٹھا مدنی سوہنا عتیقے سائیں دار رفیق ابو بکر صدیق سائیں دار رفیق ابو بکر صدیق بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سوہنی کتاب میٹھا مدنی سوہنی کتاب دوجا خلیفہ عمر خطاب دوجا خلیفہ عمر خطاب بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سوہنی شان میٹھا مدنی سوہنی شان سائیں دا دورا دماد حضرت عثمان اور گج کے کو سبحان اللہ سائیں دا دورا دماد حضرت عثمان اگلا جملہ میں جڑا سنان لگا ساڑھے دے لوگ فتوے بڑے لاندے نے اے حضرت مولا علی نو نہیں مندے میں جملہ مکمل کرا ٹھالا ایک دفعہ سبحان اللہ دے پتہ لگے حضرت مولا علی نہ پیار کرنے والے بیٹھے نے توجہ بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سوہنا سخیے میٹھا مدنی سوہنا سخیے رب دا شیر مولا علی رب اور سپیکر نالو زیادہ آواز آوے دوڑی اللہ اللہ تو سنے آنے ذرا میٹھا مدنی سوہنا سخیے میٹھا مدنی سوہنا سخیے رب دا شیر سونا علی سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا کے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین
خاتم النبیین مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک سب دا آنا بیٹھنا موسم دی دشواری دے باوجود اللہ رب العزت آج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما اور اس دے بدلے اللہ ساڑھے سارے اندے زندگی بردے گناہاں نو معاف فرما دے اللہ میرے سمیت ساڑھے سب تے راضی ہو جائے اور انتہائی پر مسرت خوشی دی بات دے کہ الحمدللہ جس قوم دے بچے اتنا دین دا شوق رکھ دے ہوں اس قوم تک کی عالم ہوئے اللہ پاک توان واسطہ رکھے میں دل ہی دل دے اندر بہت الحمدللہ خوش ہو رہا سا چھوٹے چھوٹے بچیاں نے ماشاءاللہ ایک نے بیان کیتا ہے بھائی انس طاہر اور میں نو پتہ لگ گیا کہ نہ دے والد صاحب بھی فوت ہو گئے اللہ تعالیٰ اس بچے نو دین واسطے پسند فرما کے والد واسطے صدقہ جاریہ بنائے اور اس تو بعد بڑی پیاری جی نظم سنائی معصوم بچے نے نام کی ہے جی ہاں جی عریف الرحمن اللہ پاک اس بچے نو دین دا عظیم باعمل عالم بنائے اور دوسرے جتنے نوجوان ساتھی احباب بچے اللہ سب دے اندر دین دا شوق پیدا فرمائے دعا گو ہاں جن احباب منتظمین معاونین نے آج دی اس خوبصورت محفل دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ سب دی محنت کاوش نو اس مسجد دی انتظامیہ خطیب و امام صاحب اسٹیٹ سیکٹری صاحب اور ویڈیو والے بھائی ساؤنڈ والے ساتھی اللہ سب دی محنت نو قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے تھوڑے علم دے اندر میرے تو بعد خطیب عالی شان محترم جناب قاری اعجاز الرحمان صاحب انشاءاللہ بیان فرمان کے چند منٹ میری بھی گلنا سن لو دور جاہلیت دے اندر عرب دی دھرتی تے جہالت دا دورہ سی اور اس دور دے اندر کوئی انسانیت دا احترام نہیں سی رشتیاں دی پاسداری نہیں سی اس دور دے اندر بھی وہی بندہ بھولیا پھردا سی جدے کو 4 پیسے ہوتے سن 4 ٹگے ہوتے سن ادوں بھی یہی جہالت سی کہ سب کچھ صرف پیسے نہیں سمجھا جاتا سی جدے کو دولت موجود ہوتی وہ ایویں پیا ماڑیاں تے غریباں تے روب جواندا رہندا کسے غریب دے پلاٹ تے قبضہ کر لیا کسے غریب تے ظلم ستم کر کے دا مال قبضے چے کر لیا کسے غریب خاندان نو انتہائی حقیر جان کے ظلم کر کے اپنا غلام بنا لینا اور اس دیاں عورتاں نو لونڈیاں بنا کے آکیا جاندہ سی جانوراں دی طرح اتنی جہالت کہ غریب ہونا اس دور دے اندر انتہائی نیچ سمجھیا جاندہ سی حالانکہ تے عطا رب دی ہے جنوں چاہے دولت دے دے جنوں چاہے کچھ بھی نہ دے وے یہ اس دیاں مرضیاں
لیکن اس دور دے اندر اس خاندان نو حقارت دی نگاہ نال انتہائی نکما تے نیچ سمجھا جاندا سی۔ جس خاندان کو پیسہ نہیں سی ہوندا، دولت نہیں سی ہوندی، دور بدلیا، حالات بدلے، عرب دی دھرتی تے اسلام دا سورج چمکیا، دکھیاں دے ہمدرد، غریباں نہ محبت کرنے والے، بے سہارا دی مدد کرنے والے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک اس کائنات کے اندر تشریف لے آئے اور آپ نے آ کے اعلان کیتا، توجہ نہ گل سنے آجے کہ لوگو اسلام دی نظر دے اندر کوئی کالا کو گورا فرق کوئی نہیں، کوئی عربی کوئی اجمی فرق کوئی نہیں، اسلام دی نگاہ دے اندر کوئی امیر کو غریب فرق کوئی نہیں، اسلام دی نگاہ دے اندر ایک دوسرے تے دولت دی بنا تے کسے نو فوقیت حاصل کوئی نہیں۔ فرمایا عربی ہے، اجمی ہے، کال ہے، ہور ہے، امیر ہے، غریب ہے، کسے خاندان ہے، اسلام کی صف دے اندر سارے برابر کھڑے ہیں۔ اسلام اندر عزت والا کون ہے؟ اسلام نبی پاک اور اللہ رب العزت کے نزدیک او عزت والا ہے جدے کل اسلام دی دولت موجود ہے، جدے کل قرآن تے حدیث دی دولت موجود ہے۔ توجہ کرنا ذرا، اسلام نے کس طرح ایک ضابطہ حیات پیش کیتا ہے اور پھر کس طرح ماڑے، غریب، مسکین، یتیم، بیوگان، مسافر، ضعیف، انہاں دی ہمدردی دا، انہاں نہ محبت دی دعوت کس طرح دیتی، اور نبی علیہ السلام نے غرباء نہ محبت کیویں کیتی ہے اور صحابہ نے کیویں کیتی ہے۔ آئیے ذرا توجہ کرنا، بڑی محبت دے نال ذرا چند باتاں سن لو، غور کرنا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ نا توجہ کرنا، آج تشریف رکھے ہوئے ہو، محبت نہ لائے ہو، پیار نہ لائے ہو۔ اے جڑی آخر تے رول ہے نا، ایک کٹاؤ گل دی سمجھ، توجہ کرنا ذرا۔ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میں محبت نال قرآن پڑھنا چاہنا، اور جتنے بھی بیٹھے ہو اکثر مینوں نوجوان نظر آ رہے نے، میں محبت نال کہاں گا سونیا میں قرآن پڑھا، ذرا سبحان اللہ دی محبت نال کہہ دیو، آج پتہ لگ جائے قرآن نال محبت کرن والے بیٹھے نے، آج پتہ لگ جائے قرآن تے جومن والے بیٹھے نے۔ ایک پاسے ہو لوگ نے جڑے جناب کنجراں دی گل سن کے تے جھومدے نے، کنجراں تے کنجریاں دا ڈانس سن کے جھومدے نے، قوالیاں والیاں نو سن کے
موسیقی نو سن کے جھومدے نے تبلیاں تے جھومدے نے ہیراں تے رانجیاں تے جھومدے نے اج تساں دسنے اسی قرآن والے ہاں اسی حدیث والے ہاں اسی قرآن دا محبت کرن والے ہاں توجہ کرتے جانا ذرا قرآن آتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اگلا مقام سننا ذرا فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ قرآن دا ایک اور مقام سننا ذرا فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین توجہ کرتے جانا بڑی محبت نال میں اپنے ہر بیان دے ابتدا دی ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا سونیا اسلام دے نیڑے آ جاؤ قرآن دے نیڑے آ جاؤ حدیث دے نیڑے آ جاؤ محبتاں پالو اسلام نال پالو محبتاں پالو قرآن نال پالو سونیا قرآن پڑھیا کر محبت نال پڑھیا کر جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل دیاں صفائیاں ہو جان گیا جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیا جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیری زندگی چے رنگ لا دے گا قرآن پڑھیا کر آئیے ذرا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اور آج دے دور دے اندر سونیا میرے معاشرے دی حالات کی بن گئے میرے معاشرے دی حالت بن گئی ہے آج جناب والا جدے کو چار پیسے ہیں نا وہ اپنے تے مان بڑا کرتا ہے وہ اپنے تے غرور بڑا کرتا ہے وہ اپنے تے تکبر بڑا کرتا ہے اور غریب بندہ ماڑا بندہ وہ دینا کو تعلق بنانا ہی نہیں چاہتا غریب بندے نہ کو رشتہ جوڑنا ہی نہیں چاہتا غریب بندے نال کو بیٹھنا ہی نہیں چاہتا غریب بندے نو کو سلام کرنا ہی نہیں چاہتا غریب بندے نو کو اپنی محفل چے بلانا ہی نہیں چاہتا غریب بندے نو تے ویکھنا ہی لوگ گوارا نہیں کرتے حقارت دی نگاہ نال ویندے نے غریب نہ تعلق بنانو دنیا اپنی بے عزتی محسوس کردی ہے غریب نال بیٹھن اندر دنیا اپنی ذلالت محسوس کردی ہے اور غریب نال بیٹھن نال دنیا اپنی تباہی محسوس کر دیئے دھیان کریا جنرا آؤ سونےوں پر میں جنہ گلہ نو تھوڑے سامنے رکھنا جانا ہوں سونے اسلام دے اندر کوئی غریب تے امیر فرق کوئی نہیں جے اتنے تے محبتہ جے اتنے تے پیار جے اتنے تے سونے الفت
الفتاں نے اس واسطے اسلام دی دعوت دے رہا قرآن دی دعوت دے رہا آ میں تینوں دساں اور میں اس بندے نال مخاطب ہونا چاہنا وا جڑا بندہ سب کچھ اج دے دور دے اندر بھی ایسی ایسی دنیا ہے وے ایسے ایسے لوگ ہیں جڑا سب کچھ دنیا دی دولت نو سمجھ بیٹھے نے جڑا سب کچھ دنیا دی دولت نو سمجھ بیٹھے نے اوے آ سونیا دنیا دی دولت نو سب کچھ سمجھن والیا او تو سمجھنے میں دنیا کما لئی میں دولت بنا لئی میں جائیداداں بنا لیا میں جناب کوٹھیاں تے بنگلے بنا لے تے میں بڑا کامیاب ہو جاواں گا اے تیری غلط فہمی ہے یاد رکھو سونیو اے دولتاں میرا رحمان عطا کر دے او جنوں چاہے دے دے تے جنوں چاہے نہ دے او مالک جاننے سونیا اور رائے وینڈ والے ہو حویلی گٹھاں دے پاسیوں اللہ پاک کدے کدے بندے نو دولت دے کے آزمان دے تے کدے کدے دے کے کھو کے ازما لیندہ ہے او مالک او ازما بھی دے لیندہ ہے نا آؤ میں تانو اس کائنات دے اندر دو قسم دے لوگ بخاواں اے میں انہاں نو دسنا پیا جڑے سمجھ دینے ساٹے کل دولتاں ہے نے تے اسی بڑے جناب کامیاباں اے کسے نو کچھ نہیں سمجھ دے صرف دولت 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 وے کے تے سلام کر دے میں انہاں نو بخانا جانا دو قسم دے لوگ بخاوا اور کائنات دے اندر فرعون آیا نمرود آیا ایک قارون آیا بڑیاں بڑیاں دولتاں والے سن اے بڑیاں بڑیاں سلطنتاں والے سن اے بڑیاں بڑیاں بادشاہتاں والے سن اپنے تے بڑا مان کرن والے اپنے تے بڑا تکبر کرن والے اپنے تے بڑا صرف اس گل تو کہ ساڑھے کل ٹگے ساڑھے کل دولت ساڑھے کل جناب قلعے ساڑھے کل مربے ساڑھے کو حکمرانیاں ہیں ساڑھا کوئی کی بگاڑ سکتا ہے اور جانے جدو دنیا تو گئے تے رب نے مان سارے توڑ دیتے اللہ پاک نے تکبر سارے خاک جے ملا چڑھے اور میرے رحمان نے دسیا کہ دولتاں جے صرف کامیابیاں نہیں جے ادھر جناب دولتاں ہون دے باوجود اور دنیا تو گئے تے خالی ہاتھ گئے نے اور ناکامیاں لے کے گئے نے اور رب دیاں لعنتاں کھٹ کے گئے نے سنیا دوسرے پاسے آ میں تینوں او لوگ بخاواں میں تینوں او جماعت بخاواں اور جنہ کدے دنیا دی دولت نال پیار پایا ہی نہیں ہو اور جنہ کدی دنیا دی دولت نو کچھ سمجھے ہی نہیں ہو سونے جنہ دنیا دی دولت نو اپنے موڑ دی نوک تے لگ کے ٹھوکراں ماریاں نے جے ہوئی بھی ہے تے سب کچھ اسلام تو باہر چڑھے ہے اوے آ کتے میرے حضرت صدیق اکبر کتے جل اینا کل دولت ہے سی تے قرآن تے حدیث دی دولت سی اینا کل دولت ہے سی تے توحید دی دولت ہے سی اینا کل دولت ہے سی تے میرے پیغمبر دی محبت تے غلفت دی دولت ہے سی اور سونے کتے ابو بکر اور کتے پیارے عمر کتے حضرت عثمان کتے حضرت مولا علی کتے بلال کتے طلحہ تے زبیر کتے میرے پیغمبر تے سارے صحابہ اور سونے ان اپنی زندگی دی اندر دنیا دی دولت نو نہیں سمیٹیا انہاں سمیٹیا ہے تے قرآن تے حدیث دی دولت نو سمیٹیا ہے اس قرآن تے حدیث تے عمل کر دے گئے نے اور جانے اے چال دے زمین تے سن عرشہ تے خالق نے انہاں کی زندگی دے اندر انہاں وات جنت دے سرٹیفکیٹ جاری فرما چڑھے زل
اصل دولت تے ہے وینا اصل سونے کامیابی تے ہے وینا دھیان کرنا ذرا غور کرنا قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا اور محبت کرو غریب بندے نال ایک طرح اور نہ حقیر سمجھیا کر حقارت دی نگاہ نال نہ ویکھیا کر کسے غریب نو اور نہ سونیا کم تر نہ سمجھیا کر سونیا میں تینوں دساں اپنے آقا دی ایک حدیث سناواں اور اپنے معاشرے دا بھی ایک نقشہ کھچاں دھیان کرے آجے ایتھے میرے معاشرے تے ہوندا کی ہے اے جناب والا دنیا مذاق اڑاندی ہے ماڑے بندے دا غریب بندے دا کپڑا ویکھ کے تے لوگ مذاق اڑاندے نے اور غریب بندے دی جُتی ویکھ کے دنیا مذاق اڑاندی ہے اور غریب بندے دی سواری ویکھ کے دنیا مذاق اڑا دیندی ہے اور لوگ تے غریب دے گھر وچ جانتے اے دے مدے تو تیوڑی نہیں لیندی اے غریب دے گھر جو کھانا پسند نہیں کرتا ایڈے تو قبراں والا اور لوگ مذاق اڑاندے نے اور دنیا ٹٹا کر دی ہاتھ بن کے کواں گا رائے وینڈ والے ہو اردا گرفت ہون والے اور نہ کسے دا مذاق نہ اڑایا کر کسے ماڑے بندے دا مذاق نہ اڑایا کر پتہ نہیں کیویں اپنا گزارا کر دے پیا او کیویں ویلا پاس کر دے پیا کسے دا مذاق نہ اڑا تے جے اڑانے تے میں تینوں نبی پاک دی حدیث سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا جیڑا بندہ کسے دی غربت ویکھ کے تے ہس دے کسے دی غربت کسے دی بیماری کسے دی مصیبت اور کسے دی مجبوری ویکھ کے تے ہس دے او دا مذاق اڑاندا ہے امام الانبیاء فرماندے نے فرمایا اللہ پاک حالات بدل دیندا ہے اور لوگوں حالات صدا ایک جیسے نہیں رہا کرتے او مالک تو سائتے سیانے بندے بزرگ بندے بیٹھے ہوئے نے یار کئیاں بندیاں نے اس دور چے ویکھیا ہوئے گا اور بڑے بڑے لکھوں کاکوں دے ویکھے ہونگے اور بڑے بڑے ککھاں ورگیاں نو لکھاں چے جاندیاں ویکھیا ہوئے گا اس واسطے اسیانہ کر مذاق نہ اڑایا کر میرے آقا فرماندے نے فرمایا جڑا کسے دا مذاق اڑاندا ہے اور جڑا کسے تے ہسدا ہے ایک وقت آندا ہے دنیا او دے تے ہسدی ہے اللہ پاک او دے تے مصیبت پا دیندا ہے جڑا کسے دی مصیبت بیماری پریشانی تے غربت ویکھ کے ہسدا ہے اللہ اس بندے نو او دے چ مبتلا کر دیندا ہے آؤ تانوں ایک اور گل دساں عموماً تے ہوندا کی ہے میں محدثین دا ایک قول تواڈے سامنے رکھن لگا واں اے نکیاں نکیاں گلاں سونیاں جنہاں نو اسی جناب کچھ نہیں سمجھدے پر اے سچیاں جے سونیوں ادھر جناب والا ہوندا کی ہے اور جے کو بول نہیں سکدا تے دنیا دیو گنگیا اے یارے تے جدوں بلاندا ہے گنگا کہہ کے بلاندا ہے جے کسے نو نظر نہیں آندا اے جناب اے دے گھر والے جدوں بلاندے نے تے انا کہہ کے بلاندے نے اور جے کو چل نہیں سکدا او لولیا او لنگڑیا او کانیا او جناب انیا او گنگیا اینا جملیاں نہ دنیا پکار دیئے محدثین امام بخاری امام مسلم امام احمد بن حنبل رحمہ اللہ سلف صالحین دا قول ہے فرمایا جڑا بندہ کسے نو کسے مصیبت چے تانا مار دے ایک وقت ہوندا ہے اللہ پاک اس بیماری نو اس بندے دے مسلط کر دیندا ہے اس مصیبت نو اس بندے تے پا دیندا ہے اس واسطے ذرا دھیان
کریا کر اور تے لاپرواہیاں چے جملے کہہ دینے پر جان جنوں کہہ رہے ہیں او دے دل تے غم دے پہاڑ ڈگ پیندے نے او کو مزور ہوئے او کو بول نہ سکدا ہوئے او کو ماڑا ہوئے اسلام نے آکھیا ہے اونی حوصلہ افزائی کرو انہوں محبت اینی دیو کہ انہوں کدی محسوس ہی نہ ہوئے کہ میں نارمل یا میں تو سچویشن دے اندر نہ سونیا آؤ میں تنوں تھوڑا دیا کے لے جلا حبیب کبریا نے کیویں حوصلہ افزائیاں دی دیا کیویں نبی پاک نے محبتاں کی دیا انہاں غربات دے نال انہاں ماڑیاں دے نال بیان کریا جے ذرا آؤ ذرا توجہ کرنا آج جناب والا میں شروع چے دسے ہے اوے ماڑے بندے نال کو بے کے کھانا کھانا ہی نہیں جاندا ساڈیاں تے شادیاں ہونا ساڈے تے فنکشن ہون اسی انہاں نوں بلانے آ جڑے گڈیاں تے کاراں تے بلڈنگاں تے محلاں والے نے اسی تے اپنی شادی ولیمے تے انہوں بلانے آ او سونیا جڑا کو 5-5 ہزار اسلامی دل ادھرا پا کے جاوے اسی انہوں بولانے اے غریب نو اسا کی بلا کے کرنے اسی دعوت پکانے تے اچھے لوگاں دی پکانے اور بڑے پھولنے ساڈا فلانا تعلق ہے اور سونے کدی اپنے بیڑے کدی اپنے گھر دے اندر غریباں دی دعوت بھی پکا لے کسے مسکین نو کھانا کھلا لے نبی پاک فرماندے نے فرمایا جڑا بندہ کسے غریب نو کھانا کھلاندا ہے جڑا کسے مسکین نو کھانا کھلاندا ہے اللہ پاک نو اجر عظیم اینا دیندا ہے انج نبی پاک نے مثال دیتی ہے فرمایا جویں کوئی جہاد تے جا رہا ہوئے جڑا اونوں ساز و سامان دے کے جنگی آلات دے کے اونوں سواری دے کے ٹور دے فرمایا جنہ اونوں ثواب ہوندا ہے اونا مسکین تے غریب نو کھانا کھلان والے نو اللہ عطا کر دے اونا اجر اللہ پاک اس نو عطا کر دے آئیے ذرا توجہ اسی آنے کو مر دے تے مر جاوے میرا سکا ویر اپنی غربت چے جل دے تے جل جاوے ایک برا او فیکٹریاں دا مالک تے دوسرا ویر جناب او کپڑے اپنے گرم پان تو تنگے کولے نے پیسے کوئی نہیں کہ اپنے جسم تے کوئی گرم چادر ہی لے کے تے پا سکے اور سکے ویر نے کدی نہیں پوچھیا میرے ویرا اور تم ماڑا ہے کسے شیب دی لوڑ ہے وے تے دسنا نا اسی تے زکات کڈنے 10 روپیے دے کے پورے جناب محلے چ وانڈ دینے اسی کسے ایک نو دینا نہیں جاندے اس گل تو کہ کتے نو دے دیتا تے ساڈے برابر ہی نہ ہو جائے کتے ساڈے مقابلے کرنا لگ جائے سونیا رشتہ دارا چے ویکھیا کر ماڑا بندہ سکا ویر ہوئے یا کوئی بھی ہوئے او دے تے تامن کریا کر او دے تے خرچ کریا کر حضور فرماندے نے جڑا بندہ اوکھے ٹائم اپنے مسلمان ویر دی مدد کردے اے مدد واسطے چل کے جاندے حضور فرماندے نے اللہ قدم قدم تے انہوں بلندیاں دیندہ ہے قدم قدم تے درجات بلند کردہ ہے اللہ قدم قدم تے نکیاں دے پہاڑ دیندہ بخاری مسلم دی روایت جڑا بندہ کسے غریب دے کم ہوندہ ہے جڑا بندہ کسے مسکین دے کم ہوندہ ہے آؤ میں تنوں نبی پاک دی ایک اور گل سناواں اور سونیا پوری کائنات دے پیغمبر اللہ دی ذات دے بعد سب نالو اچھا مقام ہے تے سونیا ساڈے پیر دا مقام ہے بدر منیر سراج منیر دا مقام ہے آج ساڑی خواہجے وے ساڑا تعلق ایم این اے ایم پی اے وزیر مشیر صدر نال ہونا چاہید ہے ہسی تے سیلفیاں لے لے پھلے پھرنیاں اور نبی پاک ذرا نبی پاک دی خواہش چیک کرنا حضور فرمایا کر دے سر اللہم اینی مسکینہ اللہ محمد
محمد دی خواہش مینوں جدوں تک دنیا چ رکھی غریباں چ رکھی مسکیناں دے نال رکھی اللہ کل میں اٹھایا جاواں قیامت دا دن ہوے تے غریباں تے مسکیناں دے نال اٹھایا جاواں اے میرے پیغمبر دیاں محبتاں اور سب کچھ دولت نو سمجھن والیا او دن رات دولت دے پیچھے نٹھن والیا او دن رات نو حلال حرام بس آ جائے بس میں جمع کا سن میرے نبی پاک دی خواہش تے سننا ذرا اگے آ ذرا تعلق بنانا نا محفلاں چ بیٹھنا ڈیریاں چ بہنا پسند کرنا امیراں دے آ نبی پاک دی گل سن لے حضور اپنے صحابہ نو فرمایا کردے سن آپ فرماتے نو میرے صحابیو فرمایا اگر کدے میں ملانا تسی مینوں تلاش کرو تے میں لبانا فرمایا مینوں غریباں تے مسکیناں دیاں محفلاں چوں لب لیا کرو محمد تانوں اتھوں لبے گا فرمایا غریباں دی محفل چوں لب جائے گا اے میرے پیغمبر فرماندے نے بیان کرے اج ایک بڑی مشہور ہے تے روایت سناواں او ویکھو تے صحیح اسلام نے کیویں حوصلہ افزائیاں کیتیاں او ویکھو تے صحیح نبی پاک نے کیویں پیار کیتا ہے توجہ حضور فرماندے نو تڑپیا جو جننے بندے بیٹھے ہو میں اپنی گل اختتام لے کے آ رہا ہوں حضور فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دی عدالت لگی ہوئے گی اللہ پاک غریبانو امیران دی نسبت 500 سال پہلا اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اولیاء کو سبحان اللہ اوہ ایک کری پھر آکھو اللہ اللہ دھیان کرے فرمایا 500 سال پہلے اللہ پاک جنت دے دے گا اے رحمان دا پیارے غریبان نال اور جناب جنہ کو غریبی ہے پر اسلام دی دولت ہے وے انہاں پیارے توجہ کر دے جایا جے ذرا بڑی محبت نال اگلی گل سنیا جے قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطعام عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا میرے وال دیکھو میرے وال دیکھو میرے وال دیکھو ادھر میرے وال دیکھیا دھیان کر ذرا میں مذاق نہیں کرتا میں سچی گل سنانا میں میرے وال دیکھ ذرا محفل دا ماحول خراب نہ کرو توجہ کرنا ذرا فرمایا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا اسی تے جناب کسے غریب کو مسجد چی آوے تے 10 دا نوٹ کیونکہ او دے کولی متی ہے نہیں ہے 10 روپیے ہی دے سکتا ہے اسی تے حقیر سمجھنے آنا حبیب کبریا کا غزوے دا موقع نبی پاک اس طرح اعلان کیتا لے آؤ وہی اپنا بڑا حصہ لے کے آؤ صحابہ لے کے آؤ ایڈا ڈھیر لگ گیا ہے حضور پاک دا ایک نوکرے تے ماڑا غریب اے جناب دے سارا دن مزدوریاں کیتیاں تے تھوڑیاں جیاں کھجوراں لے کے آیا ہے آ کے حبیب کبریا دے قدماں چ بیٹھ جاندا سونیا اے لونا نبی پاک نے اے نہیں آکھیا ایڈا بڑا ڈھیر تے اینیاں کو کھجوراں کی کرن گیاں نا سونیو نا نبی پاک نے بڑی محبت نال پکڑ کے پورے ڈھیر تے بکھیر دتیاں نے ادب دتا ہے حوصلہ دتا ہے الفت دتی ہے پیار دتا ہے اے میرے پیغمبر دی محبت آؤ میں توانوں نبی پاک دا ایک نوکر وکھاواں حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب فاروق اعظم دی محبت وکھاواں غریباں نال اللہ اللہ دھیان کرے آجے اے حضرت امیر المومنین عمر فاروق اسلام دے دوسرے خلیفہ رات دیا
دیاں طریقیاں تے عمر راتاں نو سوندا نہیں جے عمر گلیاں تے بازاراں تے گشت کردا رہندا ہے عمر نو راتاں نو نیند نہیں جے آندی او جان دے او اللہ والے راتاں نو سویا نہیں کردے جڑے اللہ والے ہویا کردے نے نا او جڑے رب دے قریب ہویا کردے نے اے راتاں نو سوندے نے جے میرے ول دھیان کریا جے ذرا اللہ اللہ اے راتاں نو جاگ دے میں یا اپنے رحمان دے سامنے سر سجدے چے رکھ کے جاگ دے میں انہاں دیاں راتاں گزر دیاں نے رحمان دے سامنے قرآن پڑھتے ہیں گزر دیاں نے اے جڑے اللہ والے ہویا کر دے نے اے راتاں نو رب دے سامنے رو رو کے سجدے چے سار رکھ کے گزار دے نے ادھر جناب کئی ایسے بھی اللہ والے ہویا کر دے نے انہاں دیاں راتاں لنگ دیاں نے غریباں مسکیناں دی مدد کر دیاں لنگ دیاں نے کیوں راتاں نو مدد کر دے نے کسے دا پڑ رہ جائے اور کسے دی سفید پوسی ختم نہ ہو جائے حضرت امیر المومن اور وقت دا حکمران میرا عمر تے راتاں نو گشت کر دے پیا غلام اسلم نالے عمر نو غریبان دے دکھڑے سون نہیں دیندے عمر نو ماڑیاں دے دکھ سون نہیں دیندے کتے میری رایا دے اندر کو ماڑا پریشان نہ ہوئے کتے میری رایا دے اندر کتے کو غریب پکھا نہ سون جائے کتے میری رایا دے اندر کو بیمار نہ ہوئے کو تڑپ دا نہ ہوئے عمر راتاں نو سیر کر دے پیا ایک رات دا ٹیمے تے اندھیرا چھایا ہویا ہے حضرت عمر چل دینے پہ غلام نال اسلم نام اس غلام دا حضرت امیر المومین چل دیاں ایک جھونپڑی ماڑی جی کلی ہے کسے غریب دی کلی ہے تے عمر اس کلی دے اگے رک گئے قدم ٹھہر گئے حضرت عمر ایج لگ دے جیوے کان لا کے کسے دی کو گل سن دینے پہ اس طرح اندروں آواز آؤں دیا نے پہیاں انج لگ دے جی میں کو بوڑی جی خاتون ہے تے بار بار ایک جملہ دہرائی جا رہی ہے اے آندھی کی ہے بھئی اے آندھی ہے قیامت دا دن ہوئے گا تے میں وقت دے حکمران عمر دیاں رب دی عدالت شکایتاں کر دیوانگی قیامت دا دن ہوئے گا میں اللہ پاک نو شکایت کرانگی عمر دی اے بار بار عورت جملہ درائی جا رہی ہے عمر نے اینی گل سنی تے قدم رک گئے عمر دا دل کم گیا ہوئے گا اور جام دے اور رائے وینڈ والے ہو عمر ویکھن چتے پارو بے پر دل دا بڑا ہی نرم ہے اور دل دا بڑا نرم ہے اور سونے آئے میرے پیغمبر دے صحابہ اے دلہ چے تقوی رکھن والے اور دلہ چے پرہیزگاریاں رکھن والے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم حضرت عمر دل دا نرم میرا عمر غریباں دی ہمدردی رکھن والا میرا عمر اور غریباں مسکیناں دا احساس کرن والا میرا عمر حضرت امیر المومنین اس طرح دل کمب گیا ہے آپ اس جھونپڑی دے نیڑے ہوئے تے جناب اجازت منگی کیا میں اندر آ سکنا وا اجازت ملیاں عمر اندر چلے گئے نے السلام علیکم سلام کیتا ہے اندروں وڈیری جی آواز ہے تے وعلیکم السلام کیا گیا ہے اندر دیکھیا ہے تے ایک مائی بیٹھی ہے اکھاں تو نظر نہیں ہوندا اکھاں تو ویکھ نہیں سکدی ادھر جناب والا حضرت عمر اندر نے تے اس مائی نو نہیں پتا کہ میری کلی دے اندر وقت دا حکمران عمر آیا ہے
اے جناب والا اے حضرت عمر فرماتے نے اما جی میں ایک گل پوچھنا جانا وا جی پوچھو جوانا کی پوچھنا جانا وے اے عمر کولو کیڑے کیڑا ایسا گناہ ہویا ہے جڑا تسی عمر دے اینا خلاف ہو گئے ہو عمر کولو کیڑا ایسا جرم ہو گیا ہے اس اما نے آکھیا وے جوانا آج کنے دن ہو گئے میں کھانا نہیں کھادا میں بھوکا کٹنی ہاں بھئی عمر وقت دا حکمران ہے آخر عمر نو چاہی دینا ساڑھے غریباں دی ویتے وات لوے عمر نو چاہی دے ساڑھے غریباں وال ویتے دیکھے نا ہائے ہائے عمر نے نہیں گل سنی عمر دی اکھاں ڈول پئیاں حضرت انج اسلم غلام لاگے ویکھی جاندے تے حیران ہوئی جاندے حضرت امیر المومن روئی جاندے نے ارمان دے نے اچھا اماں ذرا ٹھہر جا غلام نو نال لے ہے میرے پیارے عمر نے لے کے تے بیت المال دے اندر چلے گئے جا کے جناب راشن لے آئے کھان پین دا سامان لے آئے حضرت عمر نے ایک جناب گٹھری ایک بوجھ بنا لیا ایک بوری بنا لئی ہے حضرت عمر اس طرح اکھاں آنسواں نال چمک دیاں ہون گیاں تے پیارے عمر اس طرح اس بوری نو اٹھان لگے اس بوجھ نو اٹھان لگے تے اسلم اگے ہویا دینا امیر المومنین میں جو ہے میں اٹھانا اربایا پڑا ہو جا اسلم یار پڑا ہو جا جو عمر آپ اٹھائے گا ارمایا نا امیر المومنین میں دوڑا غلام میں چوکنا اس بوجھ نو میں کمیں گستاخیاں کر سکنا ارمایا آج عمر بوجھ آپ چکنا چاہتا ہے اسلم آدھا نہیں امیر المومنین میں چکاں گا ارمایا اسلم ایک گل دا جواب دینا جی امیر المومنین پوچھو نا ارمایا قیامت دا دن ہوئے گا یہ تے رب دی عدالت چے عمر تے گناہاں دا بوجھ چک سکنا ہے تے آج بھی چک لے آج بھی یہ بوجھ چک لے کہ جے نہیں چک سکتا تے پھر پرا ہو جا عمر آپ چکے گا اور لوگوں وقت ایتے تے کونسلر مان نہیں نا ایتے تے نکا جے آج عہدے دار مان نہیں اور وقت دا حکمران آپ اپنے کندیاں تے بوجھ چک کے غریباں واسطے راشن لے کے جاندے پیا اور میرا عمر اور میرے پیغمبر دا سسر اور سونے اسلام دا سپا سلار امیر المومنین عمر ایڈے اچھے رتبیاں والا اور غریباں دی مدد کردہ پیا اور ایک کیسا منظر ہوئے گا اور میں دیانا شاید دی چشم فلک نے کتے اجدہ نظارہ بیکھیا ہوئے گا رات دی طریقی ہوئے وقت دا حکمران ہوئے غلام نال چلتا ہوئے تے حکمران نے بوجھ اٹھایا ہوئے حضرت عمر لے کے تے اس اممہ دی کلی چے پہنچ گئے جا کے جناب راشن دیتا اپنے ہاتھ نال عمر نے کھانا کھلایا اس بڑی جی مائی نو اپنے ہاتھ نال کھانا کھلایا ہے ادھر جناب والا پانی بھریا ہے دے کڑے دے اندر صفائیاں کی دیا عمر نے حضرت عمر جدو جناب سارا کچھ کر لیا تے اے بوڑی جی اماں بڑی خوش ہو گئی تے خوش ہو کے آندی ہے وے جوانا میں تینوں جان دیتے نہیں پر میرا دل کرد ہے میں تینوں ایک دعا دے دیا اس اممہ نو کی پتہ ہے وقت دا حکمران آجے دی کلی جے آیا ہے آجے دے ویڑے جے آیا ہے اے آدھی ہے وے جوانا میں تینوں ایک دعا دینا جانیا عمر فرماتے نے اممہ دینا کی دعا دینا جانی آدھی ہے میری دعا ہے آجیڑا عمر حکمران ہے اے حکمرانیاں تو لے جائے تے اللہ تینوں حکمران بنا دے اللہ تینوں حکمرانیاں عطا کر دے ہائے ہائے امائے دعاواں دیتی جاندی ہے تے میرے عمر دیاں اکھاں ڈلی جاندیاں نے پئیاں حضرت عمر فرماتے نے اماں تینوں نہیں پتا میں کون آج جدے واسطے دعاواں کرنی ہے بھئی میرا ہی نام عمر ہے میرا ہی نام عمر ہے
اما حیران رہ گئی، ڈر گئی، سہم گئی، ہاتھ جوڑ لے، معافیاں منگ لگ پئی۔ امیر المومن گستاخی کر بیٹھی، میں نو پتہ نہیں جے لگا کہ تسی آپ آئے ہو۔ حضرت عمر فرماندے نے نا اما میرے کول معافیاں نہ مانگ، عمر تیرے کول معافیاں مانگ۔ ایک غریب اما سی تے سکی ماں کول منگ لگیاں، ساڈی عزت فرق پہ جاندا ہے۔ اور وقت دا حکمران ایک بیگانی غریب دی بڈھی دی ضعیف جی نبینی اما کول معافیاں منگی جاندا پیا۔ فرمایا اما مینوں معاف کر دے، عمر نو تیرے کول آندیاں لیٹ ہو گئی، عمر لیٹ ہو گیا، اما عمر نو معاف کر دے۔ ادھر جناب والا عمر نے تے کو اور جملے بولے، یار خدا دی قسم طریق چ شاید کتے جتے جملے نہ ملن۔ حضرت عمر فرماتے نے اما ہن میں بھی تیرے کولوں ایک گل پوچھنا چاہنا۔ جی امیر المومنین حکم کرو نا۔ فرمایا اے تے دس ہن قیامت نو عمر دے خلاف کتے شکایتاں تے نہیں نہ کرے گی، عمر دے خلاف کتے رحمان دی عدالت چ شکایت تے نہیں نہ لائے گی۔ ہائے ہائے یار کیسا عمر ہے۔ امیر المومن ایک اور گل لنگ دیا تینوں سنا جاواں۔ ایک کون عمر ہے، غریباں دے دکھاں نوں بڑا ہی سمجھدا ہے، اے غریباں نال بڑا پیار، اے غلام ہے نا محمد کریم دا، اے نوکر ہے نا میرے نبی پاک دا، اے خلیفہ ہے نا میرے نبی پاک دا۔ ادھر جناب والا ایک رات دا ٹائم تے عمر اس طرح گشت کر دینے پہ ایک گھر دے اندروں ایک گھر دے اگوں دی گزرے تے بچے دے رون دی آواز آ رہی ہے۔ اس بچے دی ماں نو پوچھیا، فرمایا عمر فرماندے نے، فرمایا بچہ روندا کیوں ہے؟ اس اما نے آکھیا، اس بچے دی ماں نے آکھیا اے تاں روندا ہے میں دا دودھ چھڑا دتا ہے۔ اے دودھ کیوں چھڑایا ہے؟ اس آکھیا جی امیر المومنین نے وظیفہ دام مقرر کرنا ہے جدوں اساں بچے دا دودھ چھڑا دینا ہے۔ حضرت عمر نے اینی گل سنی تے عمر دیاں آئیں نکل گئیاں۔ راوی بیان کردا ہے امیر المومنین واپس آئے، سیدھا مسجد نبوی چ آ کے تے سر سجدے چ رکھ کے تے عمر ہو کے لے روئی جاندا پیا۔ عمر روئی جاندہ ہے، غریباں دے دکھاں چ روئی جاندہ ہے۔ ادھر راوی بیان کردا ہے حضرت عمر نے جناب فجر دی نماز پڑھائی ہے، فجر دی نماز عمر پڑھائی جاندہ ہے تے عمر انج اوکے لے روندا ہے۔ اے جناب عمر دے سینے چو انج آواز آؤندیاں نے جویں چولہے تے ہنڈیاں رکھی ہوئے تے کھول دیے نا، اے جو عمر دے جناب سینے جو آواز آؤندیاں نے پیا۔ عمر غریباں دے دکھاں چ روئی جاندا ہے پیا۔ ادھر جناب والا نماز مکمل ہوئی ہے، حضرت امیر المومنین منبر تے بیٹھ گئے، لوگاں نوں جمع کر لیا، لوگ حیران نے اج خیر تے ہے وے عمر بڑے غم زدہ لگ دے نے، عمر بڑے پریشان لگ دے نے پے، امیر المومنین کسے پریشانی چ لگ دے نے پے۔ حضرت عمر انج برس دیاں اکھاں نال حضرت عمر فرماندے نے لوکو عمر نو معاف کر دیا جے، عمر کولوں بڑی وڈی غلطی ہو گئی ہے۔ حضرت عمر فرماندے نے میں اے وظیفہ مقرر کیتا سی جدوں بچے دا دودھ جناب چھڑا دیتا جائے 2 سال دے بعد، پر ایتھے تے لوکاں وقت تو پہلے ہی چھڑانے شروع کر دیتے۔ حضرت عمر فرماندے نے پتہ نہیں عمر اس فیصلے تو آج تک کنے کو غریباں دے بچے بلکے ہون گے، کنے کو جناب بچے سسکے ہون گے جنہ تے ظلم کیتا گیا ہے۔ حضرت عمر نے اوتھے ہی اعلان کیتا، فرمایا لوگو عمر اعلان کر دے اج دے بعد جویں بچہ پیدا ہوئے گا عمر او دا وظیفہ مقرر کر دے گا، عمر او دا وظیفہ جاری کر دے گا۔ قرآن آندا ہے فرمایا کل ما
انفقتم من خیر فللوالدین والاقربین والیتاما والمساکین وابن السبیل. سونیا ایک اور مقام سن فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَيَتِیمًا وَأَسِیرًا. یہ میرے پیغمبر دا اور نبی پاک دے جانساراں دا غریباں نال پیار، غریباں نال ہمدردی. آئیے حقارت دی چادر اتاریے، غرور دی چادر اتاریے، تکبر دی چادر اتاریے اور محبت کیجئے رشتہ داراں نال، ماڑیاں نال قریب کیجئے. کاروباری ہوتے تاں، فیکٹریاں دے مالک ہوتے تاں، مزدور دے نال محبت کیجئے، عزت کیجئے، ادب کیجئے، احترام کیجئے. اور پھر دیکھیے اللہ پاک کاروبار نو کنے رنگ لاندا ہے. آخر تے میں چند جملے حضور دی عظمت چ پڑھ کے تے گل مکانی چاہنا. آمینہ بی بی تیرا لال سونا ہے. اور سبحان اللہ تے آکھو ہاں وہ بھی سنانا اللہ خیر. توجہ ایک بندے ٹھنڈے بچارے تھکے پیڑے نہ کی سننے انہوں دے موسم نہیں ٹھنڈیاں کیتے. آمینہ بی بی تیرا لال سونا ہے. اور سارے آکھو سبحان اللہ. اللہ اللہ دوڑا میرا پیڑ پہ گیا لگ پتا جاندہ ہے. توجہ توجہ اجے تے کو ہور شامدار بیان ہونا ہے. دھیان کرے آجے ذرا. آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے، تیرا لال سونا ہے. اللہ وقار والا، شیریں گفتار والا، اللہ وقار والا، شیریں گفتار والا. آیا ایک مکے بچ بال سونا ہے. اوہ ہاتھ چوکے کہو سبحان اللہ. اللہ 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 دھیان کرے آجے. اور میں جملہ مکمل کراں. جیڑا سونے نبی دا سونا غلام ہے، جیڑا سونے نا او سبحان اللہ کے کا پتہ لگ جائے. آج حضور دے غلام آئے نے، محبتہ لے کے آئے نے. آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے، تیرا لال سونا ہے. اللہ وقار والا، شیریں گفتار والا، اللہ وقار والا، شیریں گفتار والا. آیا ایک مکے بچ بال سونا ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب. اللہ اللہ اللہ. آمینہ بی بی تیرا لال سونا ہے. عرف آلہ، عرف آلہ بعد از ذات محمد دی. عرف آلہ بعد از ذات محمد دی. لگ دی پیاری ارگل بات محمد دی. جس دا احسان آلہ ہو، جس دا احسان آلہ، جس دا احسان آلہ، جس دا قرآن آلہ. بیٹے یا رب ذوالجلال سونا ہے. آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے، تیرا لال سونا ہے. میں نہ اگلے پھر کر لیا جے پھر تیری او دے سے دی سنا دیتی. بندے ہی بڑے تھکے نے. دھیان کرو بھئی ایک اور چھوٹی جی فرمائش سن لو پھر میں تھوڑی جان چھڑن لگا. منو تا گل میری ساری سچی ہے. اچھی آکو سبحان اللہ. اللہ تو انہوں مدینے لے جے گاج کے کو سبحان اللہ. جڑا جنہ اچھی آکے اللہ اسے مہینے لے جے اچھی آکو سبحان اللہ. منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے. اور گل میری ساری سچی ہے. منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے. اور گل میری ساری سچی ہے. اچھیاں نہ بابا وچوں سارے سے آبا وچوں، اچھیاں نہ بابا وچوں سارے سے آبا وچوں. ایسا دے بابا دی سرداری سچی ہے.
منو تا گل میری ساری سچی ہے جڑا ماں عائشہ دا بیٹا آیا نا او تے ضرور تڑپے گا میں جملہ مکمل کرا تے ہاتھ چوک کے سبحان اللہ کہنا ہے تاکہ قیامت دا دن ہوئے علماء پیار کر دے سن پہ آج ایم پی اے آوے ایم این اے آوے رولا ہی نہیں مکدا جناب ہوتے بڑیاں محبتاں ہوتے بڑے ویلکم ہوتے بڑے استقبال آج پتہ لگنا ہے میں امی عائشہ دے بابا دی عظمت صداقت دا اعلان کرنا پیا اور میں آنا تڑپے گا جڑا میرا ایمان قیامت والے دن گواہیاں بہ جان گیاں فرشتے آئے نے لے کے لے جان اور سونے قیامت نو ماں عائشہ بیک کے گوے او میرے بابا دی عظمت جے تڑپن والا غلام آگیا ہے اور میرے بابا دی محبت عظمت دا پرچار کرنے والا غلام آگیا دھیان کریا جدرا ہن قسمت اپنی جے نصیبے اپنے جے منو تا گل میری ساری سچیے ساری سچیے اور گل میری ساری سچیے اچھیاں نا بابا وچوں سارے صحابہ وچوں اچھیاں نا بابا وچوں سارے صحابہ وچوں ایسا دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے یارہ تو یار خفا نہیں ہو سکتے یارہ تو یار اور یارہ تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں دے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچیے منو تا گل میری ساری سچیے اور گل میری ساری سچیے اللہ کو دعائے جو سنیا اللہ مدی توفیق دے وما توفیق الا باللہ